اور میرے بھیراوو چھوٹیاں چھوٹیاں نیکیاں کو معمولی نہ سمجھا کرو، یہ نیکیاں کیتیاں کرو۔ رمضان المبارک دا مہینے اندے اندر نیکیاں تو سا کرے سو ثواب بڑا زیادہ مل سی۔ کوئی چھوٹی جئی نیکی کرے سو نفل بھی پڑھ سو نا تو اندہ ثواب فرضاں دے برابر مل سی۔ ہی واسطے میرے بھیراوو کہ رمضان دا مہینے اندے اندر نیکیاں سستی ہیں، اللہ کلو نیکیاں کموا لو، عبادتاں کر لو، تلاوتاں کر لو، قرآن پاک نال یاری لا لو، نمازاں پڑھ لو، اللہ قرآن پاک کو سینے نال لا لو، ول دکھائے تا صحیح تواڈی زندگی دے اندر کیویں مٹھاس رنگین تواڈی زندگی تھیندی ہے۔ آول میں تو کو نیکیاں دساں کیویں نیکیاں کمیسن اور کتنا تے کو ثواب ملسی، کتنا اجر ہوسی، جنت دے اندر کیا کیا چیزاں ملسن، کیڑیاں کیڑیاں تے کو نعمتاں ملسن، گھر دے اندر بہتی اساں کچھ حاصل کر سکنے۔ یوٹیوباں تے میڈیا تے لوگ آدھن 15 منٹ دے اندر اتنا پیسہ کما سکدے وے، ادھے گھنٹے دے اندر اتنا پیسہ کما سکدے وے، اساں انہاں دی پوری ویڈیو 10 منٹ دی دے دے ہیں، 15 منٹ دی دے دے ہیں، 5 منٹ دی دے دے ہیں کہ شاید ساڈا بھلا تھی ونجے، پیسے کما لو لیکن ہوندا جھوٹ ہے۔ ہر کوئی اپنی ویڈیو چلاون واسطے لکھ دیندا ہے۔ اللہ دے بندیا قرآن پاک نال دل لا، حدیث نال دل نا، اللہ نال دل لا، ایک نہ جھوٹ ہی دے کہ نہیں ہوندا، یہ وعدہ اللہ دا سچا ہے، یہ عمل کرے سے ثواب اتنا مل سی جتنا تے کو دسا ویندا بھی ہے۔ ول توجہ کر، 1 منٹ دے اندر جنت دا محل حاصل کرو، 1 منٹ دے اندر جنت دا محل حاصل کرو، اور گناہ ڈھیر سارے گناہاں دی بخشش اور جنت دیاں حوراں نال نکاح اور 70,000 فرشتاں دی استغفار دا وعدہ۔ توجہ کر، رسول پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد ہے، جیڑا بندہ کہیں رات دے اندر سورۃ دخان پڑھ دے اور صبح کو اس حالت دے اندر ہو سی کہ اون دے واسطے 70,000 فرشتے استغفار کرے سن۔ ہائے ہائے ہائے، سورۃ الدخان تساں رات تو پڑھ لو اور سویرے تک ستے پہ رہو، تواڈے واسطے 70,000 فرشتاں دی ڈپٹی لا دتی ویندی ہے کہ سویرے تک اس بندے دے واسطے استغفار کردے رہو۔ سبحان اللہ۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جیڑا بندہ جمعہ دی رات کو سورۃ حامیم سورۃ دخان پڑھ سی اون دی بخشش کیتی ویسی۔ ہائے ہائے، جمعہ دی رات جڑے ہووے او اللہ دے بندے آئے سورت پڑھ لے، دخان سورت پڑھ لے، اور اس بندے دی ضرور بخشش کیتی ویندی ہے۔ میں نہیں آتا، اللہ رب العزت فرمائندے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم آتے پین، اور میرے بیراوا اس صورتاں کو معمولی جیا عبادت یعنی میں معمولی نہ سمجھا کر، اندہ ڈھیر سارا ثواب ہوندہ ہے۔ اللہ رب العزت ساکو روزانہ ہر جمعہ کو ہو سنگے تا روزانہ پڑھو، ورنہ ہر جمعہ کو پڑھن دی توفیق عطا فرماوے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے کہ جیڑا بندہ کہیں رات کو سورۃ دخان پڑھ دے، اللہ تعالیٰ اون دے واسطے جنت دے اندر ایک گھر بنا دیندا ہے۔ سبحان اللہ۔ اور بخشش وکریے، فرشتاں دی دعاواں وکھڑیاں اور جنت دے اندر گھر بن ویندا ہے۔ کتنا کمال ہے۔ اور میرے بیراوا نہ گھر نہ کیتا کرو، کتنا ٹائم لگے اگر نہیں آندی سکو دنیا دے ہر چیزاں دے ایکٹراں دے نا یاد ہیں تک صرف قرآن پاک یاد کوئی نہیں۔ قرآن پاک کو پڑھو یار، بڑی مٹھی بولیے، بڑا سونا کلام ہے، انہاں کلو پوچھو جنہاں دی زبان ہے بولن دی صلاحیت کوئی نہیں، وہ سکھ دے وطن، کاش اس دی زبان جو آواز نکلے صحیح زبان نال قرآن پڑھوا۔
اتن واللہ پاک نے زبان دیتی ہے، اکھاں دیتی ہیں، کان دیتی ہیں، ول بھی قرآن پاک دے نیڑے نہیں ویندا۔ سارے گھراں دے اندر مہینہ مہینہ 6 مہینے گزر وینے قرآن پاک چیندے نہیں سے۔ او اللہ دے بندیا اس قرآن پاک دا مقام انہاں کلو پوچھ جڑیاں اکھاں ہن تے صحیح دیکھ نہیں سکنیاں، او کتنیاں ترس دین قرآن پاک دیکھن تو۔ اللہ رب العزت کو قرآن پاک نال محبت عطا فرمائے، اسلام نال محبت عطا فرمائے، اور قرآن پاک دی مٹھاس سارے دلاں دے اندر اللہ رب العزت پاوے، سارے دلاں کو قرآن پاک دی روشنیاں نال اللہ پاک منور فرماوے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ سورۃ دخان، کتنے فضیلت ہیں اس سورۃ دخان نیاں، اللہ دے بندیا سن تے صحیح ایمان تیرا تازہ ہو ویسی۔ آمنہ دلال صاحب الولاد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ کہہ رہا کو اس سورۃ حامی سورۃ دخان پڑھ دے اون دے پچھلے گناہ معاف ہوویں۔ سبحان اللہ۔ سورۃ دخان تو پڑھ، قرآن پاک دی تلاوت تو کر، تیرے گناہوں نو معاف میرا اللہ فرما دے سی۔ آمنہ دلال صاحب الولاد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑا بندہ جمعہ دی رات میں سورۃ آمین سورۃ دخان پڑھ سی او بخش دیا ویسی، اور حسین و جمیل اکھالی ہورا نالوں دی شادی کرائی ویسی۔ اللہ کتنا اپنے بندے واسطے آسانیاں اللہ پاک پیدا فرمائندے کہ بندہ ہے پرواہ نہیں کریندا، نیڑے نہیں ویندا۔ جیڑا بندہ سورۃ دخان پڑھ سی اللہ رب العزت او کو بخش دے سی، اون دے گناہ معاف فرما دے سی، اون دا جنت دے اندر گھر ہو سی، اون دے واسطے 70,000 فرشتے سویرے تک مغفرت دی استغفار کرے سن، اور اللہ رب العزت حسین و جمیل حورا نال اس بندے دی شادی کرے سن۔ اللہ رب العزت سکوں انہاں گالیں تے عمل کرن دی توفیق عطا فرماوے، اور اللہ رب العزت ساکو اے سورت پڑھن دی توفیق عطا فرماوے۔ جنہاں کو نہیں آندی اللہ رب العزت انہاں کو یاد کراوان دی صلاحیت دے وے اللہ رب العزت، انہاں دے دل دی اندر ہمت عطا فرماوے کہ وہ قرآن پاک کو یاد کریں۔ اور رمضان دا مہینہ زیادہ تو زیادہ قرآن پاک پڑھو، جتنا آندے مشکل جیڑیاں تو وڈیاں صورتاں نہیں آنیاں نہ چھوٹ جو کچھ آندے جیڑی آیت آندی اوہ آیت پڑھو، جو کچھ آندے اوہ پڑھو، ثواب دی نیت سمجھتے پڑھو، اللہ کو راضی کرن دی نیت سمجھتے کرو، ولے دکھائے اللہ رب العزت تنو معاف فرمیسی اور تواڈے اندر تواڈی زندگی دے اندر انعاماتاں دیاں بارشاں۔ اللہ رب العزت کو انہاں گالیں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔